نبی کریم علیہ السلام دی شہرت آپ دی تجارت تے کاروبار تے لین دین دی شہرت مکے دے اندر ایستا ایستا عروج پکڑیں دی گئی سارے تسلیم کریں دے گئے سارے منے دے گئے بھئی جتنا بھی تاجر ہیں یا جڑی منڈی لگ دی ہے منڈی ہے سارے تاجر ہوندن قریشی بھی ہاشمی بھی اپنے بھی پرائے بھی سارے تاجریں دے وچ منڈی ہے اگر پہلے نمبر دی تجارت نفع بخش ہے تے وہ محمد نامی انسان دیئے جڑا عبداللہ دا بیٹا ہے نبوت تو پہلے دی بات ہے جڑا عبداللہ دا بیٹا ہے جہدی امہ دا نا آمنہ ہے تے تجارت بڑی کریں دیاں کاروبار بڑا کریں دیاں انہیں ایستا ایستا شہرت بن دی گئی تے اون ٹائم مکے دی جڑی سب تو وڈی تاجر آئی وہ عورت آئی شریف خاندان دی عورت آئی وڈیری عمر دی عورت آئی 40-45 سال دے قریب عمر آئی تے بڑے بڑے پیسے کمیں دی آئی بڑے بڑے کاروبار کریں دی آئی بڑے بڑے کاروباری حضرت خدیجہ کے آکے مشورے کریں دی آن تے بڑے بڑے لوگوں نے آن جڑے حضرت خدیجہ دے پیسے چاہ کے کاروبار کریں دی آن تے انہاں دے روزی روٹی دا ذریعہ بن دی آئی امام کائنات دی شہرت پورے مکے عام ہو گئی ہیں حضرت امہ خدیجہ نے پیغام بھیجا جو نبی کریم کو آکھو عبداللہ دے بیٹے کو آکھو سادے نال کاروبار کرنا چاہتے تھے میں حاضر ہوں میں پیسہ دیوانتے تیار ہوں نبی پاک دی شرافت بھی بے مثال آئی حضرت خدیجہ دی شرافت بھی بے مثال آئی مکے جی عزت حضرت نبی کریم دی بھی آلہ آئی تے حضرت خدیجہ دی عزت بھی آلہ آئی جڑے ویلے سنیہ ملیا عام عورت نہ آئی پیسے علی عورت آئی عام عورت نہ آئی شریف خاندان دی عورت آئی عام عورت نہ آئی عزت دار عورت آئی عام عورت نہ آئی ذہین عورت آئی امام کائنات نے انہاں دی پیشکش قبول چکی تھی تے آپ نے فرمایا میں تمہارے پیسے نال کاروبار کرتے تیار ہوں حضرت خدیجہ رضی اللہ عنہ نے پیسہ دیتا نبی کریم پہ گھندن تاکہ میں تیرے پیسے نال کاروبار کر سکاں تاکہ میں تیرے پیسے نال تجارت کر سکاں نبی کریم لگے گئے حضرت خدیجہ نے انہاں دی وفاداری چیک کرن دی خاطر ایمانداری کو چیک کرن دی خاطر انہاں دی دیانت داری کو چیک کرن دی خاطر اپنا ایک غلام جہندا نام میں سراہا او نال رلا لیتے نے تے آکھن لگے نظر رکھی روی شہرت میں بڑی سونی ودیاں چیک کرنا چاہدیاں پتہ کرنا چاہدیاں اللہ دے پاک نبی کیڑے تجارت دے گرن کیڑے کاروبار دے گرن جہدی وجہ تو نفع ڈھیر کما کے آندے حالانکہ کاروباری ڈھیر پیسہ ڈھیر بندے خرچ کریں دن اٹھیں دے قافلے بھی ڈھیر بندے گھنویں دن لیکن نفع محمد کریم علیہ السلام کے زیادہ ہوں دے سفر کریں گے مصر دے علاقے نبی کریم لگے گئے تے نال امہ خدیجہ دا غلام بھی آئی ڈیل چیک ودا کریں دے ڈیلنگ چیک ودا کریں دے لین دین دا انداز چیک ودا کریں دے حساب کتاب چیک ودا کریں دے نبی کریم کسٹمر کو ڈیل کیویں کریں دے کہا کو کیویں دے دے ودیں سارا مال ویک گئے پیسہ بھی آ گئے تجارت بھی ہو گئی ہے نفع بھی ڈھیر سارا آ گئے عام تاجر ایک دے بدلے اگر ایک کمیں دے اللہ دے پاک نبی ایک دے بدلے 5 کمیں دے تے تجارت ختم ہوئی آپ واپسی سفر پہ کریں دے تے جڑے ویلے ڈبل ٹرپل نفع ملیا حضرت خدیجہ نے اپنے غلام کو سجے تے نال بلائے آکھن لگے نون شروع تو آخر تک میں کو سارا حال دے اللہ دے نبی اٹھ دے کیویں آن باندے کیویں آن اخلاق کیویں آنے حوصلہ کیویں آنے صبر کیویں آنے تجارت کیویں کریں دے آن کاروبار کیویں کریں دے آن لین دین کیویں کریں دے آن سارا حال میں سرا دینا بیٹھا حضرت خدیجہ متاثر تھی بیٹھی ہے جڑے ویلے سارا حال سن گی دے سی آکے سی گئے میں سارا اللہ دے پاک نبی کے لگا ون تے ون کے آگ جو مکے دی وڈی تاجرہ خدیجہ دے کمنٹ سے تب سرائے کہ میری زندگی گزر گئی ہے تجارت کریں آج تک میں یہ جہاں تاجر نہیں ڈٹھا جڑی تجارت اللہ نے تو کو عطا فرمائی ہے آمنہ دے لال بھی تاجران تے انہاں دی تجارت بھی بڑی مشہور و معروف ہے تے نال
نال آکھی میں بیواں میں کو سہارا چاہیے میں شادی کرنا چاہنی ہوں تے میں کو پورے مکے وچ بڑے بڑے لوگیں دے نال میں کاروبار کی تے تجارت کی تھی ہے لیکن تواڈے ورگا ایماندار بندہ تواڈے ورگا میں دیانتدار بندہ تواڈے ورگا تاجر بندہ میں آج تک نہیں ڈٹھا ایویں کرو اگر چاہو تے میرے نال نکاح کر گنو امام کائنات دا پہلا نکاح تے پہلی شادی ہوئی ہے تجارت دی برکت دے نال ہر آئے گئے کو تساں نہ دیکھو پھر دیکھو میں جڑی گال تو کچھ سنے دا بیٹھا نا تو کو عام میں جی نہ سنے سی سسی پنو دے کسے کن میں سنے دا بیٹھا کاٹھ جو کیتی بیٹھے ہو تساں ایک کاروباری اڈے تے تو کو پتہ تو ہوئے بھی اڈے دی اسلام میں حیثیت کیا ہے یہ تو تواڈی توجہ نالی توارے نالے جیسی رافاتی سی وقت توارے ضائع کران دی کوئی سوچ نہیں مقصد ہے ہی وقت کو مبارک بناؤ بس اور حکیمیں بنسی جڑے ویلے کوئی ساڑھے نالے جیسی رافاتی سی دائیں بائیں دیکھن دی لوڑ نہیں تھوڑا جیاں صرف توجہ چاہیے بس بعض لوگ بیٹھے ہونن لیکن انہوں نے توجہ کا نہیں ہوندی توجہ نالی بات سمجھ آسی ہے نبی کریم دا جڑا پہلا نکاح وہ کیڑی وجہ تو تھیا تجارت دی وجہ تو کاروبار دی وجہ تو نبی علیہ السلام ایجرے والے تاجر آپ دی زندگی جو سارے واسطے بہترین نمونہ ہے تے ہن تاجر کدے ونجے بیچارہ تاجر واسطے بھی نبی پاک دی زندگی نمونہ ہے اور بہترین نمونہ ہے حضرت عبد الرحمن بن عوف نے اپنے بھرا بنن والے بھرا ساتھ کو آکھیا بھی میں کو نبی سی تجارت سکھا چھوڑی ول تجارت شروع کیتی نے مکان نے گھدا بھرا دا بیوی نے گھدی بھرا دی تجارت چلدی گئی ایک دن ایسا آیا کہ مدینے دے تاجریں چ سر فہرست اگر نام ہا تے جناب عبد الرحمن بن عوف دا تجارت سنت ہے تجارت اسلام دی بہترین تعلیم ہے جڑی خودداری پیدا کریں دی ہے اور جیڑی اپنے اندر کانفیڈنس پیدا کریں دی ہے جیڑی سخی بنان دا ذریعہ بن دی ہے نبی علیہ السلام تاجرہ ہی واسطے صاحب کو بھی کیا کرنی چاہیے تجارت خیر خواہی ہن ایک گل تو کو سب کو سمجھ آ گئی نا کہ کاروبار کرنا چاہیے یہ پہلا حصہ ہے میری گفتگو دا ہن اگلی گل جڑے ویلے بندہ کاروبار کرے تجارت چھوٹی موٹی تجارت چھوٹی موٹی ایسا تو بھی ماشاءاللہ لازمی تو نہیں ہونا عابد پتافی صاحب یا سارے چودھری برادران صاحب انہوں نے شروع تو ہی کلونی دی ہی تجارت کی تھی انہوں دی بیس انہوں نے پوچھ کے ونجائے انہیں کلونی دے باروں نہ ونجائے کہ پہلے تو سا کیا کیتا پہلے کیا کیتا پہلے کیا کیتا اے الف کو لو کام شروع تھی دے مایوس جڑا بندہ ہے وہ اے جڑے ناحج تے نہیں پہنچ سکدا اداس بندے دا کام نہیں بزدل بندے دا کام نہیں گھاٹے دا سامنا لوگیں دی دھوکہ دہی دا سامنا بڑے بڑے مسائل دا سامنا کاروبار ایستا چھوٹے موٹے کاروبار بندہ پیشا صحابہ کرام دی عادت ہی جنگل ویندے ہیں کاٹھاں کٹیندے ہیں لکڑی کاٹ کے بازار وچ ویچیندے ہیں کاروبار ضرور کریں دے کوئی صحابی ایسا نہ آئی جڑا کاروباری نہ ہوئے کاروباری لوگ اسلام تو علیحدہ نہیں کاروبار اسلام دی شک کے اسلام دا حصہ ہے اسلام کاروبار سکھا کے بندے کو خودداری سکھیں دے تاکہ تیرے زندگی دے سارے مسائل آسان تھے کاروبار نبی پاک دی سنت صحابہ دی سنت نبییں دی سنت تریہ دلیلیں دے چکا اگلی گالتے گول کرو کاروبار کرنا چاہتے ہو انشاءاللہ کرنا چاہتے ہیں تقیمیں کرنے اندہ کوئی اصول اندے واسطے کیا ضرورت ہے کیا کرنا چاہیے پہلا جڑا اصول ہے نبی کریم علیہ السلام دے صحابی حضرت جریر بن عبداللہ رضی اللہ عنہ آدن میں مسلمان تھیاں نبی کریم علیہ السلام نے فرمائے میرے کہیں بائے سامنے تو میرے نال وعدہ کر کچھ چیزیں دے بارے حضرت جریر بن عبداللہ آدن جی اللہ دے نبی حضرت جریر کاروبار بھی کریں دے تجارت بھی کریں دے اسلام قبول کرن تو پہلے تاجران حضرت جریر آدن میں نبی پاک کے حاضر ہویا اللہ دے نبی میں مسلمان ہونے چاہنا آپ نے فرمایا اترائے چیزیں نہ وعدہ کر تیرے مسلمان ہونے دے بعد اترائے چیزیں تے کو بڑا فائدہ دے
سن تے مسلمان ہون دے بعد تیرے کاروبار کو ترے چیزاں بڑا فائدہ دے سن اللہ دے نبی کیڑی چیز دا وعدہ کراں آپ نے فرمایا پہلا وعدہ کر جو آج دے بعد نماز ضائع نہ کرے سے اللہ دے نبی میرا وعدہ ہے حضرت جریر بن عبداللہ دین امام کائنات دے ہاتھ دے اتے میرا ہاتھ ہاں تے میں وعدہ پیا کرے نام میرا وعدہ ہے تو نال میرا معاہدہ ہے تو نال میں نماز ضائع نہ کرے سا اگلا وعدہ گنو امام کائنات نے فرمائے دوجا وعدہ ایک کر جو زکاة دی ادائیگی ہے چا سستی بھی نہ کرے سا کیونکہ حضرت جریر کاروباری بندے آن تے کاروباری بندے کے زکاة دا وعدہ گھداوے نہ بھائے تاکہ ہی دا کاروبار مزید چمکے نماز دا وعدہ گھداوے نہ بھائے تاکہ ہی دا کاروبار مزید چمکے اور تریجے وعدے تے غور کر جی اللہ دے نبی میرا وعدہ ہے زکاة دی ادائیگی ہے چا سستی نہ کرے سا اگلی بات تے غور کرو امام کائنات نے فرمائے پہلا وعدہ نماز دا دوجا وعدہ زکاة دا تریجا وعدہ اے کر کاروباری بندائی میں تیرے کاروبار دے فائدے میں بات ہے جی اللہ دے نبی کیڑی آپ نے فرمائے وعدہ کر جے تی جیندہ راسیں جے تی کاروبار کریں دا راسیں اللہ دی مخلوق نال خیر خواہی کریں دا رامیں اتریے بنیادہ ہی نہیں کاروبار دیاں نماز مولویں دا شیوا نہیں یا ڈاڑھی آلہ یہ وانڈ وڈی اساں بڑھائی ہے نماز تیرے ذمہ دکان میرے ذمہ نہیں کٹھے چلا منین ساریاں چیزاں کٹھے کاروباری بندہ آیا بیٹھا ہاں نبی پاک دی عدالت آپ نے اندھے کاروبار کو سونا کرن دی خاطر کیڑے وعدے کی در وہ وعدے آج میں بھی اگر کرنا چاہ رب نال تو میں کو دنیا کائنات دی کوئی طاقت بہترین تاجر بنن کے نہیں روک سکتا پہلا وعدہ جریر بن عبداللہ نماز ضائع نہ کری جتنی مرضی کسٹمر آوجہ جتنا مرضی ریل پیل ہوئے جتنا مرضی تیرے کاروبار دی مصروفیت ہوئے جتنا مرضی تیری تجارت وسیع تھی چکی ہوئے تجارت دے وچ بھرم تے جان پیدا کرنی ہے تو کیا کرنا پوسی نماز پڑھنی یہ پہلا وعدہ ہے حضرت جریر کے نبی سے ہی وعدہ کیتا میں تو کے وعدہ تو نہیں گھندا چونکہ میری جرت نہیں البتہ گزارے ضرور کرے سا خیال کرائے بس کاروباری بندے واسطے نماز جڑیے تجارت دی روح دی مانے دے کاروباری بندے واسطے نماز دی پابندی کاروبار دی ترقی دا ذریعہ ہے ورنہ حضرت جریر کے نبی سے نماز دا وعدہ نہ کیتا وعدہ ہے جی وعدہ ہے واللہ کہنے زکاة اکثر لوگ کروڑا پتی بڑھویں دن وال انہاں کو کاک پتی بڑھدائی دے دیں کیوں وہ زکاة کو جڑا نہ سکیپ کر دینا زکاة ختم یہ دے اپن دا کمال ہے زکاة گئی تے جیڑا کاروباری جیڑا تاجر جیڑا پیسے آلا زکاة کو سائیڈ سے کرے اندھے کاروبار کو چمکا کوئی نہیں سکتا جتنا مرضی کوالیفائیڈ ہے جتنا مرضی ذہین ہے جتنا مرضی اندھے کے اسباب ہیں زکاة اصل کاروبار دی تجارت دی فرضیت دی وجہ تاکہ زکاة نکلے تو جڑا غریب کاروبار نہیں کر سکیا وہی تاجر دے ذریعے اپنی غربت مٹھا سکے ای تاجر دے ذریعے بھکھا اپنی بھوک مٹا سکے تاجر دے ذریعے ننگا اپنے کپڑے پا سکے تجارت دے ذریعے بیمار اپنا علاج کرا سکے زکاة دی ادائیگی دی شرط تو پوری چکر تیری تجارت کو اتے نیونا میرے اللہ رکھا نماز دی پابندی علی شرط جڑی نبی پاک بیٹھے گھندن کاروباری کے او تو چکر مسئلے تیرے اللہ ٹھیک کر لے سی تے تریجی بات حضرت جریر رضی اللہ عنہ آدن میرے کے تریجا وعدہ کی دنے کہ جیندے جیندے نال کاروبار کریں ناؤں میں اے جریر وعدہ کر انہاں نال خیر خواہی کرنی ہے انہاں دی مجبوری کے ناجائز فائدہ نہیں جاونا انہاں کو ساٹھ نہیں پلاونی انہاں نال دھوکہ نہیں کرنا انہاں نال خیانت نہیں کرنی انہاں نال زیادتی نہیں کرنی اللہ دے نبی دے سامنے میں وعدہ کیتے میں کہ اللہ دے نبی میں آج دے بعد کہیں بندے نال زیادتی نہ کرے سا خیر خواہی دا وعدہ کرے نا امام کائنات نے ترائے چیزاں دسائیں جیڑا بندہ کہیں نال خیر خواہی کرے اللہ دے کاروبار کو چمکے نے جیڑا زکاة دی ادائیگی دی پابندی کرے اللہ دا کاروبار چمکے نے جیڑا بندہ نماز دی پابندی کرے اللہ دا کاروبار چمکے نے یہ پہلی چیز ہوئی انہیں
چیز نہ خیال کر وال بندے دا کاروبار اگتے تھیون پے ویندے کاروبار شکلاں نہیں دے دا کاروبار عقل نہیں دے دا کاروبار وجہ قوما نہیں دے دا کاروبار ستھرے کپڑے تے گندے کپڑے نہیں دے دا کاروبار دھاتے تے ان دھاتے بندے نہیں دے دا جیڑا بندہ رب دے نمازاں دی پابندی چا کرے اللہ دے کاروبار چ برکت پیدا کرنے دے تے جیڑا بندہ زکات دی ادائیگی دی پابندی چا کرے اللہ کاروبار چ برکت پیدا کرنے دے تے جیڑا بندہ لوگے نال خیر خواہی دا وعدہ چا کرے اللہ کاروبار چ برکت پیدا کرنے دے نبی علیہ السلام نے ایک تاجر دا حال دیتے جڑا پہلے دور دا ہا تے میں او تو کو حال دے من چاہنا تساں ذرا میرے دیکھو میں انشاءاللہ افطاری دے 5-7-8 منٹ پہلے دعا کروے سا والے انشاءاللہ تسلی نال افطاری کرے سا لیکن افطاری دے چکر ہے تے ٹائم دے چکر ہے جے میں جنگالی سیر دے اتو گزر گیا وال کوئی فائدہ کہہ میں تو کو پہلا اپنی گفتگو دا حصہ اے عرض کیتے کہ کاروبار ضروری ہے اور کاروبار اسلام دی تعلیم ہے اور کاروبار صحابہ دی سنت ہے اور کاروبار انبیاء دی سنت ہے اور کاروبار نبی پاک دی سنت ہے اے پہلی گزارش دوجی گزارش ہے بہترین کاروبار واسطے کیڑا چیزاں ضرورت ہے نماز دی پابندی نمبر 2 زکات دی ادائیگی نمبر 3 لوگاں نال یہ اگر کوئی کرے جا تے اوکو وال ویندا دکھائے اوکو کوئی نہیں روک سکتا اللہ ان دے پخت بلند کر دے سی اقبال بلند کر دے سی اللہ اوکو اتھو دے سی جتھو ہی دے وہم و گمانے چینے نبی سے ایک کاروباری دا حال لیتے آگ کو تو سنا چھوڑا نراز تو نہیں ویسے بیٹے آگ سو پتہ نہیں یہ رنگج بھنگ پا دیتے انہیں کلو نہیں آجے رنگج بھنگ نہیں پویا اصل رنگ ہے ہی ہو سارے اسلام دا کہ ہر تقریب دا آغاز رب دے قرآن نال تھیوے تو برکتہ ہی برکتہ ہے انشاءاللہ توجہ ہے انشاءاللہ حال دیمہ والا کاروباری دا نبی کریم علیہ السلام نے فرمائے پہلے تو ہون دیکھنا میں روح ادھرا ایڈے اڈے نہ دکھائے یہ دماغ اج بلہامنی ہے گال ایو جیاں تاجر تو سہیں بڑھنے نبی کریم علیہ السلام نے فرمائے پہلے دور دا ایک بندہ آئی بڑا پیسے آل آئی کاروباری آئی تاجر آئی تے بالآخر فوت ہو گیا تے جڑے والے فوت ہویا نبی کریم علیہ السلام آدن او اللہ دی بارگاہ پہنچا رب نے اودے نام اعمال تے نظر کرم فرمائے اللہ اندے نام اعمال کو لے دا بے صحابہ کرام سن دے بیٹھے ہیں تے آدھن اللہ دے نبی وال کیا بنیا آپ نے فرمائے اللہ نے نظر کرم فرما کے ایک پاسے نام اعمال کر دیتے تے رب نے حقوق کھڑا کر دیتے دیکھنا میں لو ادھرا رب نے حقوق کھڑا کر دیتے فرشتے بھی کھڑے ہیں اچھا اللہ دے نبی وال کیا بنیا آپ نے فرمائے اللہ نے فرمائے دنیا دا کاروباریاں میں تیرا نام اعمال دے گی دے ہونے اے دس تے کو تیری اپنی زندگی دے اندر کوئی انجی نیکی ایسے کاروباری ایسے تاجر دیں اگر تے نیکی کیتیوں میں یاد ہی بھی تے تھا بیان کر اچھا بیان کر سارے دے سامنے بیان کر فرشتے کو بھی پتہ لگے جو تو تاجر ہون دے ناتے نال کیڑی خوبی کرے نہ رہ گئیں کیڑی نیکی کرے نہ رہ گئیں اج سارے دے سامنے دسا کیڑی نیکی آئی جڑی زیادہ کرے نہ ہیں جے کو نیکی سمجھنا ہے ذوق نال کرنا ہے پسند انداز کو نیکی کرنا اللہ دے پاک نبی والے کیا بنیا نبی پاک فرمیندے نے اللہ دی بارگاہ چ کھڑا ہویا ہے فرشتے بھی کھڑے ہوئے ہیں اللہ دے سامنے اپنی نیکی کھڑا دسیں دے تجارت کرنا آئی کاروبار کرنا آئی پیسے اللہ کروڑا پتیا اللہ دے نبی فرمیندے نے اللہ دے سامنے کھڑ کے اپنی نیکی کھڑا دسیں دے کاروباری آئی پر نیکی کھڑا دسیں دے جی اللہ دے نبی کیڑی نیکی دسی اس امام کائنات نے فرمائے اللہ دی بارگاہ چاکھن لگے پروردگارا میں کو بھی تا کوئی نیکی یاد نہیں حالانکہ بیا نیکیاں میوں کی جان میں کو بھی تا کوئی نیکی یاد نہیں ہکا نیکی یاد ہیں اللہ سونے ہاں اگر تے کو پسند آونجے تے رحمت فرما چھوڑیں اللہ فرمے سی کیڑی نیکی اللہ میں بہت وڈا کاروباری ہاں میں بہت وڈا تاجر
جڑا میرے نال دا تاجر میرے وسیب تے میرے علاقے چا کوئی کہنا اللہ پاکا لوگ میڈو اندیان غریب اندیان مسکین اندیان حقدار اندیان مظلوم اندیان مجبور اندیان آ کر کے میرے کے سوال کرنا میں نہ کرنا سارے گلینا اگر میرے کے قرضے علی آوینا یا کر کے قرضہ منگنا میں قرضہ دے دینا نیاز مقرر چا کرنے آسے وقت گزردہ رہے میں دا اچھا وال اللہ جیڑے ویلے مقررہ نیاز آویا میں پوجوے نام میں دروازہ لاک کر کے کھڑکا کے پوچھا میں قرضے علایا کھڑا میرا قرضہ واپس کر وہ بندہ آدھائی میرے نکے نکے والن میں عیال دارا میں غریب جیاں بندہ ہاں میرے کے اتنی جرت نہیں میں تے کو قرضہ دے سکا اللہ پاکا تم بہتر جان دائیں میں کاوڑ نہ کرے نام غصہ نہ کرے نام ناراض نہ تھی نام متھے تے واٹ نہ پہ نام انہیں جا گھر جا چیزاں بھکا نہ سٹے نام مندے نہ کر نام اللہ میں بھی میاز دے دے نام وال وقت گزردہ رہے نا وال میں دوجی میاز تے ونیا وال دروازہ کھڑکا کے قرضے دا مطالبہ کرا تے اگو آکھیا اجا تک بھی طاقت نہیں میں کو بھی میاز دے دے نام کدہیں کاوائنہ کی تیامی ان دی غربت دا احساس کرے نام ان دی مجبوری دا احساس کرے نام ان دی مسکینی دا احساس کرے نام ان دے غریبوں دا احساس اچھا وال کیا بنیا آدھے اللہ تو بہتر جان دائیں ترائے واری میں ڈھیل دے نام چوتھی واری کیا کرے نام اتجاوزو انہو میں آدم کیا یاد کرے سے تیرے کنے قرضہ نہیں دیجی جاونا تیرے بالیں تے میں گتر ساگ ونج تے کو میں قرضہ معاف پیا کرے نا اللہ دے پاک نبی صحابہ کو حال بیٹھے دے دیں نبی کریم دے یار آکھن لگن اللہ دے نبی وال کیا بڑھا امام کائنات نے فرمائے بس یا گال کرن دی دے رہی اللہ دا عرش جوش جا گئے رب نے فرمائے میرے فرشتے جیڑا تجارت کاروبار کرن دے باوجود کروڑا پتیوں من دے باوجود جیڑا میرے بندے نال خیر خواہی کرے نا جیڑا میرے بندے نال ہمدردی کرے نا آج زمین دے آج آسمان دی تپش تے چوڑے ودا میں اللہ دی رحمت گوارا نہیں کریں دی ہی واسطے ہی دے سارے نام عمالتیں میں اللہ دی رحمت دی کلم پھر چھوڑو میں اللہ نہیں دے گناہ معاف کر لیتا فرشتے ہوئی کو گھن ونجو میں دے تے جنت واجب کر لیتی ہے جیڑا کاروباری بندے نال خیر خواہی کریں کاروبار وچ بھی برکت ملویں دی ہے آخرت وچ جنت بھی مقدر بنویں دی ہے اگر میں زیادتی کی تھی مثال تو ہوتا ہے ان دا فائدہ نقصان کیا ہے میرے کاروبار کو دیمک لگ گئی کہیں دے کاروبار خراب نہیں تھی سکتے یاد رکھا ہے اے بد دعائیں نال خراب تھینن تے زیادتیاں کرن نال خراب تھینن تے تکبر کرن نال کاروبار دا پہلا نقصان متکبر بنے دے کاروبار دا دوجا نقصان ظالم بنے دے کاروبار دا تریجا نقصان ہے کہ پیو مات رشتہ داریاں کو لو غیر کرنے دے بیگانہ کرنے دے کاروبار ہر بندہ کرنے دے پچھیں دا کوئی کاروبار او کرے سی اور کامیاب بھی او کاروباری ہو سی جیڑا نبی دی سیرت کے واقف ہو سی جے کو پتا ہو سی میں کو اللہ نے اے جڑی وڈی پوسٹ تے تم میری جیب وچ کروڑا روپے دے جو ڈتن سی اینا مطلب ہے میرے کچھ ذمہ داریاں بھی ہیں کہ میں غریبیں دا خیال کراں میں مسکین دا کیا پتہ کہیں بے دا نصیب میری جیب وچ آیا ہوئے میری دھی دا نصیب میری جیب وچ آیا ہوئے میری بہن دا نصیب میری جیب وچ آیا ہوئے میری اماں تے ابے دا نصیب میری جیب وچ آیا ہوئے جے انہاں دے نصیب میں نہ کڑ ساں تے اللہ چاہگن سی خاصگن سی بھی این اجاں تک نہیں دیتے لہذا این دا کام نہیں کہیں بے کو دینے کاروبار واسطے خیر خواہی ضروری ہے بے نال خیر خواہی بے نال خیر خواہی ہو سی اللہ سارے مسئلے حل کر دے سی ان پہلی گزارش ہے بھی کاروبار سنت سارے کیتا کرو سارے حافظ عبدالکریم صاحب جان دے ہو تو ساری جماعت دے موسن سارے کاروباری لوگ نہیں جان دیں کیونکہ وہ این ٹائم صرف ڈی جی خان دے نہیں پاکستان بھر دے بہت بڑے خوبصورت اچھے تاجر ہیں کاروباری ہیں جنہاں وہ مکہ مکرمہ پڑھ دے ہیں اوہ لے بھی اگر وہ ونجنا ڈی جی خان بھی چوئی تو تسبیاں گھدی ونجنا رومال گھدی ونجنا اتھا وانی کے ویچے نا جی میں آج کل تو ساں سگرٹاں گھدی وندے ہو
ویندا عمرے تے پے ڈنڈے تے ڈنڈے بھری ویندا میں کہ کیوں آدے عمرہ دا خرچہ نکل پوس تسبیحاں کر کے ونجنا رومال گھن کے ونجنا اتھا ون کے ویچنا اچھے انداز نال وال اللہ تبارک و تعالی سبب بنے جیں میرے خیال آج کل بڑے بڑے کاروباری ہیں جنہیں حافظ صاحب کے صلاح گھن کے کاروبار کرنے ہوگا حالانکہ وہ عام طور تے ذہنی طور تے پہلا انہیں ہوتا ہے لفظ کیا بولی سی مولوی مینجی حافظ ہن میں ہی تمہارے سامنے مولیاں لیکن کاروبار دے بارے جتنا قرآن و حدیث دا احاطہ ہا وہ میں تمہارے سامنے رکھے کاروبار صرف کاروباری واسطے نہیں ہر مسلمان دا ترہ امتیاز ہے اچھا کھاون چاہندے ہو اچھا پاون چاہندے ہو اچھی دین دی خدمت کرنا چاہندے ہو کاروبار دے میدان ہے چاہو تجارت دے میدان ہے چاہو لیکن اون دے واسطے نماز دی پابندی ضروری ہے اون دے واسطے زکوٰۃ دی پابندی ضروری ہے اون دے واسطے بے نال خیر خواہی ضروری ہے آخری حدیث سنا کے میں بات ختم کرنا میرے ڈیک سو نبی پاک تجارت دی منڈی دا جائزہ چاہنے ہیں آپ جائزہ چہنے ودیان رات دا بارش وسی پئی آئی بین دا کاروباری لوگ ہیں جائزہ چہنے ودیان ایک بندہ دانے دا ڈھگ رکھی پیا نبی کریم ڈٹھے دانے سارے سکے سکے خوش کر آپ نے ہاتھ مبارک دانے دے وچ داخل کیتا تے ہاتھ باہر کجا تے ہاتھ سننا ہا آپ نے فرمایا اے کیا کیتا آکھن لگے سونا میں ہی واسطے سکے اوتے پا بیٹھا تاکہ میرے کے گاہک آوے سن دیکھ کے کون اندے آپ نے فرمایا تا دھوکا دیتے نا سون من غشنا فلیسا منا جیڑا اپنی چیز دیوان آلے وہ کہ جڑا وڈا مخلص ہے جڑا سارے کاروباریاں کو چھوڑ کے توارے کے آیا بیٹھے تے اگو تواری کے جڑی وڈی گندی سوچے جو سب تو پہلا ڈانگی ہوں کو مارے ہوئے جڑا ساری مارکیٹ چھوڑ کے توارے کے آئے واہ بھائی واہ تو سانتے یار اون دے نال خیر خواہی کرو نبی سی فرمائے دھوکھا ہے اون دے نال جڑا پوری منڈی چھوڑ کے تیڈو آسی جیڑا بندہ آج دے بعد اپنے کاروبار دھوکھا کرے او کو دس دے اون دا میں محمد رسول اللہ نال کوئی تعلق نہیں دھوکھا نہیں کرنا خیر خواہی کرنی ہے نماز پڑھنی ہے زکوٰۃ کی ادائیگی کرنی ہے اللہ ہی کلونی کو آباد کرے ذرا آمین آکھو ساریاں لوگوں نے کاروبار ہے چلا برکت پاوے لیکن اشارت یہ ہے دھوکھا نہ ہوئے سمجھ آئیے نا اے نہ ہوئے بندہ کاروبار دے نال نال سود دا کامی چھکی رکھے کاروبار دے نال نال دو نمبری والا کامی چھکی رکھے تے ولا والا نا اینا کاروبار واسطے جو چیزاں ضروری ہیں وہ میں تمہارے سامنے ذکر کر چکے ہیں انتہائی محترم شخصیت محترم چودھری محمد علی صاحب جنہاں دی سرپرستی آج دی بزم سجائی گئی ہے بڑے ہی پیارے میری تو پہلی ملاقات تھی ہے میں 10-15 منٹ دا سفر کٹھے بڑی خوشی تھی ہے اور میں این نتیجے تے پہنچا کہ بڑے بڑے کاروباری لوگ بھی اگر این انداز دے باخلاق ہوئن تو انشاءاللہ اللہ مزید سارے ملک کو ترقی یافتہ بنے